امیر شاہ فرماتا بدے سیطان کل بچ جائی تیرا کھلا دشمن ہے، اے تیرا بڑا کھلا دشمن ہے۔ پروردگار نے فرمایا انہو عدو مضل مبین، پروردگار نے فرمایا اے بڑا بہکاؤن والا دشمن ہے۔ نوجوانو اج تسی پڑھ لکھے باب تشریف فرماؤ، یہ تو آنے والا صاحب کہہ دین او بندہ تیرا دشمن ہے پترہ دے قریب ساری زندگی نہ ہو جاوی، کہ ماں کہہ دے میں پترہ او خاندان چا بندہ تیرا بڑا دشمن دے قریب نہ ہو جاوی۔ اتھے تیرا رب یا فرما دائے، اللہ نے فرمایا اللہ لکم عدو مبین، تیرا رب پیدا کرنے والا کہندہ بندیا تیرا کھلا دشمن یہ دیکھو بچ کے نبی۔ الحمدللہ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا الذین آمنوا ادخلوا فی السلم کافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ بلند آواز نال سب پڑھیے صلاۃ و سلام علیک یا سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ، صلاۃ و سلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلا آلک و اصحابک یا سیدی یا رحمت للعالمین۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم۔ بعد عزیز القدر حاضرین کرام، السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ قرآن مجید فرقان حمید بھی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کتاب۔ اس آیت مبارکہ دے اندر اللہ رب العزت نے ایمان والے نے مخاطب کر کے کچھ احکام کچھ حکم ارشاد فرمائے۔ ارشاد فرمایا یا ایہا الذین آمنو، اے ایمان والو۔ قرآن مجید فرقان حمید اندر تقریباً 86 مرتبہ اللہ نے قرآن مجید یا ایہا الذین آمنو فرما کے ایمان والے نے مخاطب فرمایا۔ بڑا ہی حسین خطاب ہے، یا ایہا الذین آمنو، اے ایمان والو۔ امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ پچھلیاں امتانو اللہ کریم جدو پکارتا سی تو اللہ فرماتا سی یا ایہا المساکین، اے مسکینو۔ اور پچھلی امتان دے انبیاء نے جدو اللہ کریم مخاطب فرماتا سی تو اللہ فرماتا سی یا ایہا الذین آمنو، اے ایمان والو۔ تو جس لقب دے نال اللہ نے پچھلیاں امتان دے نبیوں نو پکاریا، اس حسین لقب نال اللہ نے مصطفیٰ دے نوکروں نو پکاریا۔
فرمایا یا ایھا الذین آمنو اے ایمان والو. علماء فرماتے ہیں جدو قرآن مجید یا ایھا الذین آمنو آ جائے تو تیار ہو جاؤ. یا تو اللہ کسی نیکی دا حکم دے من لگے تو یا اللہ کسی گناہ تو منع فرما من لگ دے. اس مقام تے بھی اللہ کریم نے یا ایھا الذین آمنو فرمایا اے ایمان والو. یا اللہ حکم ہوئے فرمایا ادخلوا فی السلم کافہ. فرمایا اسلام دے اندر پکے داخل ہو جاؤ, پورے داخل ہو جاؤ. اسی ایمان تے لائے اسلام تے قبول کر لیا مگر کیا اسی پکے اور پورے ایمان اچھا داخل آنا. حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے صحابی نے ایمان قبول کرن تو پہلے یہودیاں دے بہت بڑے عالم سن. نبی کریم علیہ السلام دا کلمہ پڑھیا, مسلمان ہو گئے, صحابی رسول بن گئے, مگر ہفتے والے دن دا ادب تے احترام کر دے سن کیونکہ اللہ نے مسلمانوں نے جمعہ دا دن عطا کیتا, یہودیاں نو ہفتہ, عیسائیاں نو اتوار. تو آپ چونکہ یہودیت جو اسلام میں چاہے سن تو یہودیت دے اندر آپ ہفتے دے دن دا ادب اور احترام کر دے سن, گائے دے گوشت دا احترام کر دے سن. مسلمان ہومن تو بعد بھی آپ ہفتے دے دن دا ادب کر دے سن, گائے دے گوشت دا ادب اور احترام کر دے سن. اللہ کریم نے اس ویلے اس آیت مبارکہ نو نازل فرمایا تو ارشاد فرمایا یا ایھا الذین آمنو ادخلوا فی السلم کافہ. اے ایمان والو اسلام چ پورے داخل ہو جاؤ. یعنی کہ اللہ نے اتنا بھی برداشت نہیں کیتا کہ ایمان لے آمد تو بعد تو ہڑچ کوئی ایک حرکت بھی یہودیاں والی ہوئے کہ یہودی ہفتے دا ادب احترام کر دینے تسی بھی کرو, قبول نہیں. فرمایا اسلام کے اندر پورے داخل ہو جاؤ. اسلام ایک اپنا علیحدہ ضابطہ حیات رکھ دے. اسلام دی اپنی حدود و قیود نے. فرمایا جدو تو اسلام دے اندر داخل ہو گیا, جدو کلمہ پڑھ لیا, ہن تیرا سودا اللہ تے دے رسول نال ہو گیا. جدو تسی غلام خرید لو, کوئی نوکر خرید لو, پھر او دی مرضی نہیں چل دی, مالک دی مرضی چل دی. اللہ فرماتا ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ. اللہ فرماتا میں اپنی جنت تہانوں دے دیتی, تہاڑیاں جاناں تے مال میں خرید لے لے. ہن آ جڑی جان تے آ جڑا مال ہے نا یہ ساڈا اپنا نہیں, یہ مالکاں دا ہے, وہ خرید لیا گیا. ہن اس جسم تے مرضی ساڈی نہیں چلنی, نہ جسم ساڈا تے نہ مرضی ساڈی. اللہ فرماتا کہ ہن تیرا سودا میرے نال ہو گیا, اگر تجھ میرے کول جنت لینی ہے تے ان اکھیاں دا مالک تو نہیں. ہن اے اکھ نال تو اپنی مرضی نال نہیں ویکھ سکدا. اللہ فرماتا جو میں تینوں دکھانا چاہواں اونوں ویکھ, تے جتھوں میں منع کر دیواں نہیں ویکھنا اوتھے نگاہ جھکا کے گزر جا. ہن انہاں کناں نال تو گانے نہیں سن سکدا کیونکہ تیرے مالک نوں نہیں پسند, دا حکم نہیں. انہاں اکھیاں نال تو بے حیائی نہیں ویکھ سکدا, کیوں؟ کیونکہ تو ویکھ چکیا ہے اے اکھ دا مالک تو نہیں, اکھ دا مالک ہن رب ہے. اس زبان دے نال تو گناہ نہیں کر سکدا, تو گالیاں نہیں بک سکدا, تو گناہ نہیں کر سکدا, تو گانے نہیں گا سکدا, کیوں؟ کیونکہ زبان دا تو مالک نہیں, مالک اللہ ہے. گرامی قدر حضرات, اسلام چونکہ ایک اپنا ضابطہ حیات رکھ دے. فرمایا جدو تو کلمہ پڑھ کے تے اسلام دے اندر داخل ہو گیا, ہون تو اسلام دی حدود اور قیود دا پابند ہو گیا, ہون تو پورا اسلام چا داخل ہو. یہ نہیں کہ میٹھا ہپ تے کڑوا تھو, کہ اسلام دیا جڑیاں چیزاں پسند آئیاں انہوں نے قبول کر لیا, تے جڑیاں اپنی ناپسند ہوئیاں انہوں نے آکھیا کہ میں انہوں نے اختیار کر لما. پسندیدہ چیزاں اختیار کر لیا, ناپسندیدہ چھوڑ دیتی ہیں. اس طرح نہیں ہوئے گا. حرام تے حلال دی پہچان کرنی پوے گی. ہن مرضی اپنی نہیں چلنی, مرضی مارکہ دی چل رہی ہے. تو ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ. اے ایمان والو اسلام وچ پورے داخل ہو جاؤ. تے جدوں تو اسلام دے اندر پورا داخل ہو جائے گا, تے اللہ فرماتا ہے افمن شرح اللہ صدرہ للاسلام. اللہ فرماتا اسلام واسطے تیرا سینہ کھول دے مانگا, تیرے واسطے رستے آسان ہو جامن گے, ایمان دے اور نیکی دے. گرامی قدر حضرات, رسول عربی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایمان دے 70 شعبے نے, 70 حصے نے. سید عالم صلی اللہ علیہ وسلم نے فرمایا ایمان دا سب تو اعلیٰ حصہ ہے کہ انسان اپنی زبان نال کہے لا الہ الا اللہ. سب تو اعلیٰ حصہ ہے.
اور ایمان دا سب تو چھوٹا جڑا شعبہ وہ یہ کہ انسان راہ وچ چل دیا کسے نقصان دے چیز نو ہٹا دے بے کنڈے ہٹا دے بے ٹھوکر والی چیز نو ہٹا دے بے یہ ایمان دی علامت ہے مگر چھوٹی علامت ہے کون ہے والی صلی اللہ علیہ وسلم کو پوچھا گیا تھا نبی کریم نے فرمایا الحیاء شعبۃ من الایمان فرمایا حیا ایمان دا شعبہ ہے ایمان دا حصہ ہے ہن ایمان والے پابندی لگی تو حیادار بھی ہونا ہے بے حیا نہیں بننا اگر تو ایمان دا دعوے دار ہے تو یا ایھا الذین آمنو جو داخل ہونا چاہنا ہے تو ہن تینوں حیادار بننا پوے گا بے حیائی قبول نہیں اپنی مردی نال اپنی لذت نہیں لے سکدا جڑے اللہ نے تینوں لذت دیوان دے راستے دیتے نے انہاں رستیاں تے آ جتھوں رب نے روک دیتا اتھوں روک تقوی کیے جتھے تیرا رب تینوں ویکھنا چاہندا ہے رب جدوں ویکھے تو اوتھے ہی نظر آوے تے جتھوں تیرا رب تینوں منع کر دے جدوں رب ویکھے تو اوتھے کدے بھی نظر نہ آوے اینوں تقوی کیا جاندا ہے الحیاء شعبۃ من الایمان حیا ایمان دا حصہ تے شعبہ ہے پڑھے لکھے بات تشریف فرماؤ اساں خود حیا دا جنازہ نکال دیتا 14 فروری دا دن آیا تے لوگوں نے ویلنٹائن ڈے منانا شروع کر دیتا معاذ اللہ اور حیا دا جنازہ نکال دیتا اہل ایمان نے اس دن نو بے حیائی دا دن بناون دی کوشش کر دیتی مگر اللہ نے کی دسیا کہ ایمان والے تیرا تے ہر دن ہی حیا والا ہے کون ہے والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا انسان جدو صبح اٹھ کے تے اپنے کاروبار تے تجارت واسطے بازار جاندا ہے نا تے اللہ دے حبیب صلی کریم علیہ السلام نے فرمایا بازار وچ دو خریدار ہوندے نے ایک شیطان اور ایک رحمان ہن تو فیصلہ اے کرنا کہ سارا دن جڑا تو گزارنا ہے تو کدے ہتھاں تے وکنا ہے شیطان دے کے رحمان دے اگر تے سارا دن تو تجارت کردا کاروبار کردا اپنے کالج یونیورسٹی دے اندر اپنے کاروبار دے اندر اگر تو تے نیکیاں کردا رہے ہو تے سمجھ آج تیرا خریدار رحمان ہے اور اگر تو سارا دن بے ایمانی کردا رہا تو دیانتداری تو چھوڑ کے تے خیانت کرتا رہا اپنے کاروبار تے تجارت جھوٹ بولدا رہا نمازاں چھوڑ دیتیاں تسبیحات چھوڑ دیتیاں تے سمجھ آج دا دن تینوں شیطان نے خرید لے دو تیرے خریدار ہوندے نے یا رحمان تے یا شیطان فیصلہ تو کرنا ہے کدے ہتھاں چ وکنا چاہنا ہے گرامی قدر حضرات حضرت امام غزالی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ اللہ نے فرشتیاں نو پیدا کیتا اپنے نور دے نال پیدا کیتا تو اللہ نے فرشتیاں نو عقل عطا کیتی شہوت نہیں دیتی اللہ نے جانوراں نو پیدا کیتا تو شہوت دیتی مگر عقل نہیں دیتی انسان نو بنایا تے اللہ نے عقل بھی دے دیتی تے شہوت بھی دے دیتی حضرت امام غزالی فرماتے ہیں کہ اللہ نے فرشتیاں نو عقل دیتی شہوت نہیں دیتی جانوراں نو اللہ نے شہوت دیتی تے عقل نہیں دیتی انسان نو عقل تے شہوت دے کے دسیا کہ جے تیری عقل تیری شہوت تے غالب آ جائے تو فرشتیاں نو چنگا تے دے تیری شہوت تیری عقل تے غالب آ جائے تو جانوراں نو بھی برا پھر تیری مثال جانوراں دی طرح مثل الحسن کمثل ہماری یحمل اسفارا پھر انجی سمجھ کے تو گدھا جدے تے علم دیا کتابہ بھی لد دیتیاں گیاں مگر گدھے ہوتے کتابہ لد دیتیاں جامان تے او عالم نہیں بن جاتا گرامی قدر حضرات کمثل الحماری یحمل اسفارا اللہ نے دسیا کہ اگر تو فرشتیاں نالو بھی اعلیٰ بننا چاہنا تھے ایک علامہ اقبال فرماتے ہیں فرشتوں سے بہتر ہے انسان بننا مگر اس میں پڑتی ہے محنت زیادہ تینوں ایویں فرشتیاں سجدہ نہیں کیتا تیرا کو کمال سی جدی وجہ تو تینوں فرشتیاں نے سجدہ کیتا تو جے تیرے جو کمال ہی نکل جاوے پھر تو جنورانہ لو بھی برا الحیاء شعبۃ من الایمان میرے نبی نے فرمایا حیاء ایمان دا جز ایمان دا حصہ ہے میرے نبی نے فرمایا ایمان اور حیاء یہ ایسیاں دو سکیاں سہیلیاں نے جدوں ویکھو گے کٹھیاں نظر آونگیاں یعنی جتھے حیاء ہوئے گی اتھے ایمان ہوئے گا جتھے ایمان ہوئے گا اتھے حیاء ہوئے گی حضور نے فرمایا انہاں جو ایک چلی جائے تے دوسری بھی چلی جاندی ہے یعنی حیاء چلی جائے ایمان چلا جاندہ ہے ایمان چلا جائے تے حیاء بھی چلی جاندی ہے ایمان تے حیاء جدو ویکھو گے دو میں کٹھیاں نظر آون گیا تو
معلوم ہویا کہ جس ویلے انسان بے حیائی دا کام کردا اس ویلے او ایماندار نہیں رہندا، او صاحب ایمان نہیں رہندا۔ حیات ایمان دا حصہ ہے، اور حیا صرف عورت واسطے نہیں، مرد واسطے بھی حیا ہے۔ عائشہ صدیقہ فرما دیا نبی کریم اتنے حیادار سن کہ اتنی کماری بچی چ بھی حیا نہیں ہوندی جنی کملی والے چ حیا سی۔ اتنا حیامہ والا میرا نبی۔ میری ملت نوجوانوں، اللہ نے اس آیت مبارکہ دے پہلے حصے چ ایمان والے نو مخاطب کر کے فرمایا یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ۔ مگر میں آج دوسرے حصے تے بنا گفتگو کرنی ہے، وہ دوسرا حصہ کی ہے۔ اللہ نے ارشاد فرمایا وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّيْطَانِ، فرمایا اے ایمان والیو یاد رکھیو شیطان دے راہ تے نہ چلیو، اِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُبِينٌ۔ اللہ فرماتا تو ہڈا کھلا دشمن ہے، کھلا دشمن، ایسا کھلا دشمن ہے کہ ازل تو لے کے اب تک میرا تو ہڈا دشمن لگا آ رہے، میرا بھی دشمن ہے، تو ہڈا بھی دشمن ہے، تو ہڈی آل اولاد، تو ہڈے ماں باپ آدم علیہ السلام تے حوا تو لے کے آج تائی تے آج تو لے کے قیامت تائی ساڑا دشمن لگا آ رہے۔ انسان انہوں اپنا یار سمجھ کے تے ہر ویلے او دے آنکھیں لگ رہا، او دے خطبات شیطان، او جڑے او دے خطوط رہے نا جنتے انسان چل رہے، جڑے او دے رستے دسے ہوئے، انسان او دے چل رہے اور اپنا یار بناما دی کوشش کر رہے۔ اللہ نے ایمان والے نو پہلے دن ہی فرما دیتا کہ اے ایمان والے اسلام چ پورا پورا داخل ہو تے شیطان نو اپنا دشمن سمجھ۔ اللہ نے ارشاد فرما ان شیطان لکم عدو فاتخذوہ عدوا۔ اللہ فرماتا اے تیرا کھلا دشمن ہے، تم ہی انہوں دشمن سمجھی۔ میری تقریر ہے تو سبحان اللہ نہیں کہنی، میں نے پتا ہے آج میں دکھ دی رگو تے ہاتھ رکھ بیٹھا تے علوی صاحب ایک کام مشکل ہے جی شمس صاحب، میں آج تسی آکھو گے اسی صاحب کیڑے پینڈے پالیا جے چنگی پالی لچھے دار تقریرہ سنن رہے سان، مگر چونکہ شب برات دا مہینہ آگے، برات کے اندر آزادی نو، آزادی جہنم تو آزادی دا دل آ رہے ہیں، تو انہاں رستیاں تے چلیے نا جڑے جہنم تو آزادی دے رستے نے۔ میں رات بھی 3 تقریرہ کی تیاں، فیصلہ آباد ہوئے تھوڑی دیر پہلے ہی آیا، تھکاوٹ، نیند اور بخار بھی شدید ہے، زکام کھانسی بڑا 2-3 دن تو میں بڑا پریشان ہاں، وہ زکام دی وجہ تو کھانسی موسمی بخار فلو ہو گئے، مگر منو یقین سی کہ میں پورا ہفتہ بلکہ 2 ہفتے بعد جمعہ پڑھانا ہے، پچھلے جمعہ بھی نہیں میں تھے پڑھا سکیا، کدھر اور پڑھایا، تو 2 ہفتے دی میں تقریر جمع کر کے لے آیا، تو میں سوچ رہا تھا تو سبحان اللہ بھی کو 2 ہفتے دی جوڑ کے رکھی ہوگی میرے واسطے، مگر تو ڈھیری ڈھا دیتی ہے، ایسا چپ کیتی ہو، ایسا چپ کیتی ہو کہ بس جی میں امانت رکھی ہوئی ہے کہ ہلنا نہیں بچنا نہیں، روند نہ مارو اپنا تے نال دے دا ہاتھ چکے اچھا جو سبحان اللہ فرماؤ سارے، تھوڑا اور اچھا بولو میں قرآن پڑھا بھائی، نہیں انہیں نہ میرا گزارا ہی نہیں ہو رہا، اور اچھا بولو سبحان اللہ۔ اے جنہیں پہلی باروں آئے نا وہ زیادہ اچھا بول رہے ہیں، اگو کی والے تے سیال کٹی ذرا ہولا پہ بول دینے، سیال کٹی ہو تو سی اچھا بولو سبحان اللہ۔ الیکشنہ تو تسی فارغ ہو گئے میرا خیال ہے ماشاءاللہ، یہ وقتی گالے نتیجہ جے تک نہیں آیا، تے فارغ ہو گئے پوری قوم ماشاءاللہ، ہون تسی سبحان اللہ کھو تے ہولے ہولے چلی ایسے مدینے وال بھائی۔ اللہ نے رجا فرمایا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافۃ ولا تتبعوا خطوات الشیطان انہ لکم عدو مبین۔ پروردگار نے فرمایا ایمان باول اسلام میں پورے پورے داخلے ہو جاؤ، فرمایا وَلَا تَتَّبِعُوا خُطُوَاتِ الشَّيْطَانِ، اللہ نے فرمایا شیطان دی اتباع نہ کرے آج، اللہ نے فرمایا اِنَّهُ لَكُمْ عَدُوٌّ مُبِينٌ، پروردگار نے فرمایا یہ تو آنا بڑا کھلا دشمن ہے۔ نوجوانوں پیرے بہو نے دا ترجمہ جب فرمایا، آپ فرماتے ہیں حسن دیکھے رون لے ہوئی تینو دیتا کس دلاسا سوڑی سامی بچ گسیٹن جتھے پرت نہ سکے پاسا عمر بندے دی انج
بہانی جویں پانی وچ پتاسا او مالک تیتھوں لکھا مگسی او ردی گھٹنا ماسا میرے باہو فرماتے نے حسن دے کے رون لے ہوئی ایڈا کاٹے دا سودا حسن دے کے رون لے ہوئی تینو دیتا کس دلاسا ہو فرماتے نے عمر بندے دی انج بہانی جویں پانی وچ پتاسا ہو پانی وچ پتاسا یا چینی گھولو پتہ لگدا کدو گل گئی انسان تیری زندگی بھی ایویں گھل دے جا رہے تینوں پتہ بھی نہیں چل رہا اج میں برف نہیں پگھل جاندی یا ریت نو انسان مٹھی وچ بند کر لوے تے جنی مٹھی زور نہ بند کرے نہ ریت اونی جلدی اودی مٹھی چوں نکل جاتی ہے انسان بھی انجی زندگی گزاردا تے زور زور نہ پکڑ دے کدھر نکل نہ جاوے مگر جتنے زور دی مٹھی بند کردا اتنی جلدی ریت زندگی دی نکل دی جا رہی فرماتے نے عمر بندے دی انج بہانی جویں پانی وچ پتاسا ہو سوڑی سامی وچ گھسیٹن جتھے پرت نہ سکے پاسا ہو قبر دی اینی جگہ نہیں ہوندی کہ اسے پاسا بھی پرت سکے اتنا بڑا بیڈ تے سو دے تو کہنے لے یار منو بیڈ بھی چھوٹا لگ دے میں رات سارے بیڈ تے پھرا تے قبر وچ اتنی جگہ کہ پرت نہ سکے پاسا ہو قیامت تک تے پاسا پرتن جو کی جگہ بھی نہیں تے مالک تے تو لکھا مگسی تیرے کرتوت تیرے کو پچھے جانے نے تے سامنے رکھ کے نا تیری کتاب دفتر پورا دفتر تیرے اعمال دا جڑے فرشتے پہ لکھ دینے پورا دفتر لکھ کے نا تے پتہ کیا جانا اقرا کتابک ان اپنی کتاب آپ ہی پڑھ ایک باری اکھیاں بند کر کے تصور تے کر جو تو تیرے سارے اعمال نامے تیرے سامنے رکھے آپ رب آکھے گا ان میرے سامنے بیٹھ تے اقرا کتابہ اپنی کتاب آپ پڑھ تے جدو انسان اپنے گناہ آپ پڑھے گا نا تے فرشتے گواہ بھی ہو جا مرگے ہاتھ بھی گواہی دے مرگے پڑھا قرآن اچھا بولو سبحان اللہ اللہ نے رشاہ فرمایا الیوم نختم علی افواہہم وتکلمنا ایدیہم وتشہد ارجلہم بما کانوا یکسبون پروردگار نے رشاہ فرمایا اس ویلے انسان دے ہاتھ بھی گواہی دیں گے انسان دے پیر بھی گواہی دیں گے کہیں گے یا اللہ سی دس نے کی کر کے آیا فرمایا یوم یفر المرء من اخیہ و امہ و ابیہ و صاحبتہ و بنیہ پروردگار نے فرمایا نہ باپ کمیں آوے گا نہ تیری ماں کمیں آوے گی نہ تیرے بھائی کمیں آمن گے نہ تیرے یار کمیں آمن گے اللہ فرماتا تیرے جسم دے عذابی بے وفائے ہو جان گے اس ویلے تیرے ہاتھ تیرے خلاف گواہیاں دین گے تیرے پیر تیرے خلاف گواہیاں دین گے تیرے جسم دا ہر عضو تیرے خلاف گواہیاں دے گا اللہ تیرے عملوں دی کتاب سامنے رکھ کے فرمائے گا کفا بنفسک اللہ فرمائے گا اقرا کتابک کفا پروردگار فرماوے گا آج اپنے نفس دا آپ محاسبہ کر اللہ فرمائے گا اپنے آپ کو لے آپ پوچھ کیڑے عمل کما کے آیا ہے نوجوانوں اس ویلے کوئی جواب نہیں دیتا جاوے گا اس ویلے شیطان بھی مکر جاوے گا کہ گا یا اللہ میں کیڑا دی بازو پھڑ کے گناہ کراندا رہا میں انہاں کیڑا گھسیٹ کے گناہ پر لے کے جاندا رہا اللہ ارشاد فرماندا بدے شیطان کو بچ جائی تیرا کھلا دشمن اے تیرا بڑا کھلا دشمن ہے پروردگار نے فرمایا انہو عدو مضل مبین پروردگار نے فرمایا اے بڑا بہکاؤن والا دشمن ہے نوجوانوں اج تسی پڑھ لکھے اب آپ تشریف فرماؤ یہ تو آنے والد صاحب کہہ دین او بندہ تیرا دشمن ہے پترہ دے قریب ساری زندگی نہ ہو جاوی کہ ماں کہہ دے میں پترہ او خاندان چا بندہ تیرا بڑا دشمن دے قریب نہ ہو جاوی اتھے تیرا رب یا فرما دائے اللہ نے فرمایا اللہو لکم عدو مبین کرنے والا کہندہ بندیا تیرا کھلا دشمن یہ دیکھو لو بچ کے روی تے جے پھر بھی تو دے اکھے لگے تے اپنے نال آپ بے وفائی کر گو ایسا
تینوں گناہاں وچ پھنسا دیتا گناہ نو ایڈا خوبصورت بنا کے پیش کر دے کہ انسان نو لگدا ہی نہیں کہ گناہ میں کر رہا اے اج دا دشمن تے نہیں نا آدم تے حوا نو بنا کے نہ تے اللہ نے آدم علیہ السلام نو بنا کے فرشتہ نو فرمانا اسجدوا لآدم سجدہ کرو آدم نو توجہ ہے میرے پاس توجہ تقریر وال رکھو بس وقت تھوڑا میں گلا زیادہ کرنی ہے اللہ نے آدم نو بنا کے جدو فرشتہ نو فرمانا سجدہ کرو سارے سجدے چ گر گئے ایک کھڑا الا ابلیس اللہ نے اودے واسطے جملہ پتہ کہ قرآن وچ فرمایا اللہ نے فرمایا استکبر وکان من الکافرین فرمایا تکبر کر گیا غرور کر گیا وکان من الکافرین تے کافراں وچوں ہو گیا کی کیتا تکبر پتہ لگ گیا کہ تکبر ایک ایسا مرض ہے کہ انسان و شیطان بنا دیتا اللہ فرمایا کافر چو ہو گیا کیوں استکبر تکبر کر گیا بڑائی کر گیا غرور کر گیا اللہ دے نبی حضرت نوح علیہ السلام دا طوفان آیا نا تے آپ نے انسانات جنات اور جانوراں دے نا جوڑا جوڑا کشتی چ بٹھا لیا ایک نر تے ایک مادہ کشتی جدو پانی تے تیر رہی تھی آپ نے دیکھا او نکرے کا وڈیرا جب بابا بیٹھا ہے حضرت نوح علیہ السلام نے پوری کشتی چ اعلان کیتا کہ بابا کلا ہے ادنا لمائی نہیں ساری چیزاں دے جوڑے جوڑے کشتی اے بابا کون ہے کون کدا رشتہ دار ہے سارے آکھے جی ساڈا کچھ نہیں لگدا پہلی مرتبہ دیکھے حضرت نوح علیہ السلام اس بابے دے قریب آئے تے فرمایا تو کون ہے کہنے لگا میں شیطان حضرت نوح علیہ السلام نے فرمایا او ظالمہ تو میری کشتی چکے آ کے بیٹھا ہے میں تے اپنے امتیاں نو بچان واسطے کشتی بڑھائی تے تو شیطان بچ کیوں انہیں عرض کی تھی حضور میں نو باہر نہ نکالیو میں بچ جاواں بس منت کی تھی اللہ دے نبی دی حضرت نوح علیہ السلام ادھے کول بیٹھ گئے آپ نے فرمایا چل پھر جے بیٹھتے گیا ہی ہے تے میں نو اپنا کلیہ دس جڑے کلیہ نہ تو انسان نو شیطان بنا دے میں کہنے لگا میں بندے چو دو اگر گناہ پیدا کر دے وہاں تے انسان شیطان بن جانا فرما کیڑے توجہ ہے سارے میں تو انہوں دسن لگا اے ظالم ساڑھا دشمن ہے تے کیویں دشمنی کر دے ساڑھے کہنے لگا میں دو گناہ مچ انسان نو مبتلا کر دینا پہلا حسد تے دوسرا حرص کہنے لگا میں نو آدم کو لو حسد ہویا تے آدم نے جنت چ جا کے حرص کی تھی او بھی جنت تو نکلے تے ماں بھی نکلے کہنے لگا میں نو حسد نے مروایا تے آدم نو جنت جو حرص نے نکالے کہنے لگا جی دے چھے دو بیماریاں میں پیدا کر دے وہاں پھر ان میں جنت رستہ بولا دینا او نہیں جنت وال پھر جا سکتا آج تے دو گناہ سن جنہ جنت جو بار نکال دیتا ایک حسد اور ایک حرص آج اپنے اندر جھاتی مار کے اسی دیکھئے کیا ساڑھے بیچے یہ دو بیماریاں ہیں کہ نہیں آج ہم سایہ گڑی لے لیں تے پتہ بھی ہے کہ کی کہنے لیں ایدی بوتھی ہے گڑی والی ہے نا ایدی ہے نا ایدی تے بوتھی نہیں سی گڑی والی کوٹھی بنا لی نا تے حسد آ گیا اکھا انہیں کیوں بنائی ایدے تے زوال آ جائے ایدی گڑی ایکسیڈنٹ ہو جائے ایدی کوٹھی ایدے کل نہ روے انہوں کہندنے حسد تے یاد رکھو حسد بہت بڑا گناہ ہے تے حسد کیے یا اللہ ایدی کوٹھی ایدے کل نہ روے میرے کل آ جائے ایدی کار ایدے کل نہ روے میرے کل آ جائے ایدی عزت ایدے کل نہ روے میرے کل آوے نہ آوے پر ایدے کل نہ روے انہوں کہندنے حسد تے انہوں کہندنے رشک کی کہنا انہوں دین والے میں انہوں بھی دے بس اتنا کہنا انہوں دین والے میں انہوں بھی دے انہوں دے سکنا میں انہوں نہیں حسد نہیں کرنا رشک کرنا اے تمنا نہیں کرنی کہ او دیتے زوال آجے اے تمنا کرنی ہے انہوں دین والے تیری مہربانی ہے تو میں انہوں بھی عطا فرما ایک حسد ہے انہیں آکھا دوسرا حرص انسان دے اندر میں ایسی حرص ڈال دینا کہ دی حرص پوری نہیں ہوئی ایک کوٹھی آجے دل کردہ دو ہو جان ایک لکھ آجے دل کردہ 2 لاکھ ہو جان 2 آجان تے دل کردہ 3 لاکھ ہو جان ایک پتر بار امریکہ ٹور گیا تے دل کردہ دوسرا بھی یورپ چلا جائے انسان دی حرص ہی پوری نہیں ہو رہی کہہ لگا ایک تے حرص نے جنت چو نکالے تے دوسرا حسد نے جنت چو نکالے میں انسانوں انہ دو گناہ مچ مبتلا کر دینا تو حسد آ گیا تے تکبر آ گیا شیطان دے در انہیں سجدہ نہیں کیتا اللہ نے فرمایا سجدہ کیوں نہیں کیتا جاگ دے ہو
میں تانوں اگے تواڈے یار سناتا رہا ہمیشہ، اج میں تانوں تواڈا دشمن دسن لگا۔ اگے میں تانوں ولیاں دے ذکر بھی سنائے، نبیاں دے بھی، صحابہ دے بھی، سب دے ذکر سنانا۔ اج میں تانوں تواڈا دشمن دسن لگا۔ دشمن کون ہے تہاڈا؟ انہوں بھی پہچان جاؤ۔ گرامی قدر حضرات، اللہ نے فرمایا کہ سجدہ کیوں نے کیتا؟ جملہ کی بولیا، کہنے لگا انا خیر منہ خلقتنی من نار وخلقتہ من طین۔ کہنے لگا میں نے سجدہ نہیں کرنا کیونکہ میں دے نال چنگا۔ کیوں؟ کہنے لگا میں نے اگ نال بنایا ہے، انہوں مٹی نال بنایا ہے۔ اگ جدو بھی جلاؤ اوپر وال جاندی ہے، مٹی جدو پھینکو نیچے وال جاندی ہے۔ کہنے لگا اگ اوپر جاندی ہے، میں اگ نال بنیا، اس واسطے میرا مرتبہ اونچا ہے۔ یہ مٹی دا بنیا، مٹی نیچے وال جاندی ہے، یہ دا مرتبہ میرا نیچے ہے، کہ میں نے سجدہ کی میں کراں؟ جملہ کی بولیا، کہنے لگا قال انا خیر منہ، کہنے لگا میں یہ نالوں چنگا۔ آ جڑی میں نا، میں یہ پہلی باری شیطان نے آکھیا سی میں۔ بابا فرید الدین گنج شکر پاک پتن دا دولہ تے چشتیاں دا امام آپ فرماتے نے میں اپنی نو مار کے تے دومی ہتھی کوٹی، میں اپنی نو مار کے تے دومی ہتھی کوٹ، پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھی لوٹی۔ پر پہلے کرنا کی میں اپنی نو مار، میں یہ جنہیں انسان و شیطان بنا دیتا۔ اسی پتہ کی کرنے ہر گل وچ 100 جملے ہوون تے 100 جملے چ بہتے جملے چ میں ہوندی ہے، میں او کیتا، میں او کیتا، میں آ کر لینا، میں او کرنا ہے۔ او اللہ دے ولی سن میں لفظ میں نہیں سن بول دے۔ ایک شرارتی نوجوان اٹھ کے کھڑا ہو گیا، انہیں آکھیا بابا جی آج میں تہاڈے منہ وچوں میں کڈوانی، میں تو ہاڈے موچ کو ڈوانی ہے۔ لوگوں نے چیلنج کر دیتا میں بابے دے موچ لفظ میں نکلوانا ہے۔ آکے محفلے چ بیٹھ گیا تے کہنے لگا بابا جی دسیا جے شیطان کیویں بنیا سی؟ بابا جی سمجھ گئے۔ آپ نے فرمایا اذان دا ویلا، اذان پڑھو، نماز پڑھ کے جواب دینے۔ جدو نماز پڑھی گئی تے آپ نے فرمایا او کنے سوال کیتا سی؟ اٹھ کے کہندا جی میں۔ فرمایا انہیں شیطان بنایا سی، انہیں شیطان بنایا سی، انہیں میں آکھی سی انا خیر من، میں ادنا بھی چنگا۔ کہنے لگا میں سجدہ نہیں کرنا، میں ادنا بھی چنگا۔ گالتے اس دن شروع ہوگی شیطان دی تے انسان دی دشمنی۔ کہنے لگا یا اللہ میں نے سجدہ نہیں کرنا۔ آگے اللہ نے کی فرمایا؟ پڑھئے قرآن پھر تسی نہیں بولے نہیں تے پڑھ میں دینا۔ اے جھولی لے کے بھی آ رہے نے، اج انہاں ول بھی دھیان رکھے ہوتے، میں ایک جھولی بعد وچ اے دے پھر ہونی ہے، اے دے بعد ایک جھولی ہور ہونی ہے، وہ میں اسپیشل اعلان کرنا ہے، ٹھیک ہے؟ انہاں نو بھی دھیان رکھو، اس جھولی ول خاص دھیان رکھنا جڑا میں اعلان کرنا بعد وچ۔ توجہ ہے تے پڑھیو قرآن، تھوڑا اونچا بولو۔ اللہ نے ارشاد فرمایا فخرج منها فإنك رجيم وإن عليك اللعنة إلى يوم الدين۔ پروردگار نے ارشاد فرمایا نکل جا میری بارگاہ جو مردود ہو گیا ہے۔ اللہ نے ارشاد فرمایا وإن عليك اللعنة إلى يوم الدين۔ پروردگار نے فرمایا قیامت تک تیرے تے لعنتاں برسدیاں رہن گیاں۔ نوجوانو شیطان جڑے ویلے اللہ دی بارگاہ چ ذلیل تے رسوا ہو کے نکلے آؤ، مڑ مڑ کے آدم ول ویکھدا ہے، بڑے غصے نال آدم ول ویکھدا ہے۔ اللہ نے فرمایا ٹھہر جا ظالم آؤ، میرے آدم والے دے غصے نال کیوں ویکھنا ہے؟ کہنے لگا یا اللہ میں ہزاراں سال تیری عبادت کردا رہا ہوں، اس آدم دی وجہ تو میری عبادت نامقبول ہو گئی۔ میں راندہ درگاہ تے ذلت تے رسوائی جب لے کے اج تاج لے کے تیری بارگاہ چ جا رہا ہوں۔ کہنے لگا یا اللہ میں اس آدم دے پتراں کو بدلہ لواں گا۔ اللہ نے ارشاد فرمایا کیویں بدلہ لوے گا؟ کہنے لگا لاغوی اللہم اجمعین۔ کہنے لگا یا اللہ انہاں بندیاں نوں میں اغوا کر کے تیرے کولوں دور لے جاواں گا۔ کہنے لگا یا اللہ 190 سال دی زندگی تو دیویں گا، ساری زندگی تیرے بندے نوں تیری بارگاہ چ جھکن نہیں دیواں گا۔ یہی بندہ جدو قیامت نو تو آپ دوزخ وچ سٹے گا، اس ویلے میرا بدلہ پورا ہو جاوے گا۔ کہنے لگا یا اللہ قال فبعزتک لأغوینہم اجمعین۔ کہنے لگا یا اللہ تیری عزت کی قسم ہے میں آدم دے پترا کولوں بدلہ لواں گا۔ اللہ نے فرمایا اللہ دیا ٹھہر جاؤ۔ اللہ نے فرمایا مینوں بھی اپنی عزت کی قسم ہے۔ شیطان کہنے لگا یا اللہ تو کیوں قسماں چکنا ہے؟ اللہ فرمایا تو قسم میری عزت ہی اٹھائی ہے تو میرے بندیاں نوں گمراہ کرے گا۔
اللہ فرمایا منو بھی اپنی عزت دی قسم ہے 80-90-100 سال گناہ کردا رہے گا آخری ویلے میرے بندے دی اکھ وچ اتھرو آ گیا منو عزت دی قسم معاف کر دیوا آیا منو بھی اپنی عزت دی قسم جنہوں سمجھ آئی بولے سبحان اللہ اللہ فرمایا ساری زندگی پھر تم اپنے نہ رکھی نہ بندے نو میں نے بھی اپنی عزت دی قسم ہے جلال دی قسم ہے فرمایا تو ایک قسم چکی میں 2 قسمیں اٹھانا آخری ویلے میرا بندہ میری بارگاہ جھک کے معافی مانگے گا دے کلمہ طیبہ لبا تے آگے تے میں بھی معاف کر دے بعض اینا چا سوال آنا آسی صاحب دی ایڈا ہی دشمن سی ساڑھا تے رب نے پیدے کیوں کیتا ہے نا جنہ نہ پیدا کرتا تے گناہ تے انسان دی سرشتے چھے انہیں گناہ کرنے سے تے بہتا پھنس جانا سی اللہ نے فرمانا آپ اپنی مرضی نل کیتے نہیں نا آزرہ حساب دے شیطان نو پیدا کر چھڑیا قیامت نو تیرے کیتے گناہ بھی شیطان تے پادے نے رکھنا انہیں کروائے سن انہوں دوزر چلا جاؤ میرے بندے نو جنت تے چلا او پیدا بھی تیری مہربانی واسطے کر دیتا کہ تیرے تے مہربانی ہو جاوے گرامی قدر حضرات ایسا ظالم ہے ایسا ظالم ہے ایسا ظالم ہے ایسا ساڑھے ماں باپ دا دشمن بنیا ساڑھے آدم تے ہوا دا دشمن ماں پیو دا بنیا ساڑھا دادکیوں پردادیوں خاندانی دشمن تسی جنوبی پنجاب وال چلے جاؤ نا جو سندھ وال جاؤ گے اگے خاندانی دشمنیاں عرب دے اندر نبی پاک دی آمد تو پہلے خاندانی دشمنیاں 100 سال چل دیا سن شیطان ساڑھا خاندانی دشمن ہے ساڑھے پیو دادے دا دشمن ہے ادھی کسے نہ نہیں بنی ہاں اگر کلیہ دساں صبح بچنا ہوئے نا رات دے کلو انج کریا کرو صبح بھی 10 مرتبہ اعوذ باللہ من الشیطان الرجیم پڑھ لیا کرو تے شانو بھی اعوذ باللہ من الشیطان الرجیم 10 مرتبہ پڑھ لیا کرو صبح پڑھے گا شام تک بچے رہے گا شام تم پڑھے گا صبح تک بچے رہے گا ہاں جب پھر بھی نہ بچے تو پھر فکر دی گل تو کہ تو تے اللہ دی پناہ بچ آگے سا شیطان کو لو ایدہ مطلب شیطان گناہ نہیں کروا رہا ہوں تیرے اندر ایک نفس شیطان بیٹھا ہے وہ شیطان نہ لو بھی زیادہ وزنی ہوگا تیرے کو او گناہ کرا رہا ہے پہلے او دے والدیان کر کدھر تو آپ ہی تے شیطان نہیں بن گیا کہ تیرے کو شیطان بھی نہیں آ رہا مگر تیرے کو گناہ پھر بھی ہوندے جا رہے تو نوجوانوں اللہ فرماتا ہے شیطان تو اڈا کھلا دشمن ہے حضرت امام راضی دا آخری ویلا آیا نا آپ نے کتاب لکھی اللہ دی وحدانیت تے او دے چ آپ نے 100 دلیلاں لکھیاں کہ اللہ ہے آخری ویلے شیطان سامنے آ کے کہنے لگا راضی تو بڑا کہنا اللہ ہے تے ذرا دلیل تے دے رب دی ذات تے آپ نے ایک دلیل دیتی تے شیطان تے او ایڈا عالم لعنتی فرشتیاں نو پڑھاندا رہیا انہیں حضرت امام راضی دی دلیل نو رد کر دیتا آپ نے دوسری دلیل دیتی انہیں اپنے علم دے زور تے او بھی رد کر دیتی آپ نے تیسری دلیل دیتی انہیں اپنے علم دے زور تے او بھی رد کر دیتی حضرت امام راضی نے 100 دلیلاں اللہ دی وحدانیت دیتیاں شیطان نے اپنے علم دے زور تے ساری رد کر دیتیاں ادھر آخری ہچکی آئی تے اللہ دی وحدانیت ایمان تے دلیل نہ دے سکے ادھر آپ دے مرشد کامل حضرت شیخ نجم الدین کبرا رحمت اللہ علیہ اپنے آستانے تے وضو پہ کر دے سن لوٹے دے نال پانی نہ مرید پانی دے نہ وضو کرا رہا حضرت امام راضی دے مرشد کامل ہے ویکھا میرا مرید اوکھے ویلے آ گیا ہے آخری ویلے شیطان ایمان کھو کے لے چلے آئے آپ نے لوٹا پکڑ کے دیوار نل ماریا نالے فرما دے راضی اس ظالم کہہ دے میں رب نو دلیلہ نل نہیں مندا رب نو دل نال مننا راضی دے مرشد سامنے آئے تے فرمایا سلام تینو کہہ میں رب نو دلیلہ نال نہیں ماندا میں رب نو دل نال ماننا ایدہ آخری ویلے بھی حربہ ہوندا ہے آخری ویلے بھی ایمان کھو کے لے جاواں ساری زندگی ایمان تے بندہ رہندا ہے آخری ویلے دی کوشش ہوندی ہے ایمان کھو کے لے جاواں ایمان بچا کے لے جائے او حضرت غوث پاک نو بچے نے آکھیا بابا جی اج عید دا دن عید مبارک تے غوث پاک نے فرمایا میری عید اس دن ہونی ہے جس دن ایمان سلامت لے کے ٹر جاواں حضرت امیر معاویہ دے متعلق کہندا کہ حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ ستے لیٹے کسی نے آواز دے کے جگایا اٹھو فجر دی نماز دا ویلا ہو گیا ہے
آپ اٹھے تھے آپ نے کمرے چ ویکھیا کہ میں خلیفۃ المسلمین آتے میرے کمرے چ کون آ گیا جڑا مینوں جگاوا پورے کمرے چ آپ نے دیکھا تے کوئی انسان نہیں مگر آپ نے یقین سے مینوں کسے جگایا ہے آپ ڈھونڈ دے ویکھیا تے دروازے دے پیچھے چھپیا گربان تو پکڑ کے نکالیا فرمایا تو کون ہے مینوں کیوں جگایا کہنے لگا میں شیطان فرمایا شیطان ہو کے نماز لی جگا رہا ہے تو یار تے جدو قرآن چا رب نے کہہ دیتا انہو لکم عدو مبین کھلا دشمن ہے تو دشمن ہے کیتی تو دشمنی ہے میں نے اصلی گل دس تو میں نے نماز لی جگایا کیوں ہے انہیں آکھیا نہیں جی میں تو انہوں نماز لی جگایا دیکھو میں کدھا اچھا کام کیتا ہے حضور میں تو انہوں نماز لی جگایا اٹھ کے نماز پڑھو آپ نے فرمایا نا تو جھوٹا ہے قرآن سچ ہے اللہ نے کہا چھڑیا تو دشمن ہے تو ہے ہی دشمن تو دشمنی کی تھی میں دس میں نماز لی کیوں جگائے جب آپ نے نہ چھوڑیا کہ انہیں آخر آکھیا جی عرضے وے پرسو تسی ستے رہے تے نماز ہوگی قضا تسی اٹھ کے اتنا روئے کہ اللہ نے فرمایا انہوں 70 نمازاں دا ثواب دے دو تے آج بھی تسی ستے تے نماز دا ویلا پہ جاندہ سی میں کہا اٹھ کے ایک کوئی پڑھو کدھر 17 دا ثواب نہ لے لیا جائے یعنی دشمن ہی کرے گا ہر صورت دشمنی کرے گا رب نے قرآن جو فرما دیتا تیرا دشمن ہے ان کو بچ کے نمی او مولانا ابو نور محمد بشیر صاحب کوٹلوی رحمت اللہ علیہ ایک حکایت لکھی سنا دے آپ فرما دے لے کہ او کتے بندے میں شیطان ملیا تے انہیں آکھیا لانتی یا جدر جانا ہے فطوری پائی جانا ہے کراں وچ تباہی کر چھڑی ملکاں دی تباہی کر چھڑی انسان دی تباہی کر چھڑی تو ہر انسان گمراہ چ مبتلا کر چھوڑیا او لانتی تینوں شرم نہیں ہوندی انہیں آکھیا جی میں کیڑا پکڑ کے گناہ کرانا مینوں کدے ویکھیا کسے نے آکھیا ہوے کہ میں پکڑ کے آکھیا گناہ کر آپ ہی کری جاندے انہیں آکھیا نا تو دشمن ہے کچھ تو کرنا ہے انہیں آکھیا میں کچھ نہیں کردا میں بس انگلی لانا انہیں آکھیا کیویں کہہ لگا آپ فرما دے لو شیطان اس بندے نو حلوائی دی دکان تے لے گیا وہ حلوائی جلیبیاں نکال رہا سی تے جلیبیاں واسطے نا وہ چاشنی بنا رہا چینی دی انہیں ایک انگلی لے کے نا چاشنی چ ڈبو کے تے ایسا کر کے دیوار نہ لگائی کہہ لگا ہن او تے کھلو تے تماشا ویکھ انہیں انگلی چاشنی لگائی نا تے تھوڑی دیر دے بعد مکھیاں آکے تے اس چاشنی تے بیٹھنا شروع ہو گئیاں مکھیاں تے پیچھے پیچھے ایک چھپکلی بھی آئی وہ چھپکلی آکے تے مکھی نو پکڑن لگی نا قریب ایک چوہا سی چوہا نکلیا انہیں آکے تے چھپکلی نو پکڑن لگا قریب تو ایک بلی آئی تھی وہ بلی چوہے دے پیچھے لگ گئی بلی جو ہی چوہے والا دوڑی نا قریب تو دو فوجی پہ گزر دے سن انہاں فوجیاں دے ہاتھے چ کتے دے لگام سی رسی سی زنجیر سی وہ کتے نے بلی نو ویکھیا نا تے کتا دوڑ کے بلی نو پکڑن لگا تے بلی ڈر کے تے او کڑائی وچ گر گئی جڑے چاشنی والی کڑائی سی وہ بلی او دے چ گر گئی او جڑا حلوائی سے انہوں غصہ آیا کہ میری چاشنی خراب ہوگی انہیں پکڑ کے نہ اسے کتے نو مار دیتا فوجیاں نو غصہ آیا کہ انہیں ساڑھا کتا مار دیتا فوجیاں دا بڑا قیمتی کتا سی انہیں پکڑ کے حلوائی نو ماریا حلوائی دے پتر آگے رشتہ دار آکے انہیں فوجیاں نو ماریا فوجیاں دی برگیڈ آئی تو انہیں پورا شہر تباہ کر شیطان کول کھلو کے ہاس کے کہنے لگا ویکھنا میں تے انگلی لائی نہیں سمجھے کئی بندے انگلی لاندے نے بس ہے نا وہ کہندے میں تے انگلی بھی لائی کئی بندے محلے جو تساں ویکھے ہو مرگے انہاں دے ہوندے شیطان تے نہیں آوندا کیونکہ شیطان دے سارے کام محلے چوں ہی کر دیندے نے آ ویکھے ہون گے تسی کئی بندے مر جاندے نے تے پورا محلہ شکر کردا یا اللہ شکر ہے کہ شیطان دے نمائندے ہوندے اللہ نے فرمایا انہو لکم عدو مبین اللہ فرماندا تیرا کھلا دشمن پر رب نے نال بچن دے طریقے بھی دسی جدو اللہ نے مردود کر کے نکالیا نا تے کہنے لگا یا اللہ یہ میں مردود کر ہی دیتا ہے میری نیکیاں ضائع ہو ہی گئی نے تے ہن میں تیرے کول کچھ آخری باری منگا نا مینوں کچھ دے دے اللہ فرما مانگ کہنے لگا مینوں قیامت تک مہلت دے دے مینوں موت نہ دے میں تیرے بندے نو گمراہ کر سکا اللہ فرما جا تینوں چھوٹ ہے فرشتے اللہ دی بارگاہ چرج کیتی یا اللہ اس ظالم نو اتنی چھوٹ دین لگا آدم دا پتر تے کمزور ہی بڑا ہوے گا ایتھے گناہ کر کے مارے گا کہنے لگا یا اللہ مینوں اینی چھوٹ دے دے میں انسان نو سامنے تو بھی گناہ کراں میں ان پچھو بھی گمراہ کراں میں انہوں دائیں تو بھی گمراہ کراں میں انہوں بائیں تو بھی گمراہ کراں میں انہوں چواں سائڈہ تو گمراہ کر سکاں اللہ فرمایا جاتے انہوں اے بھی چھوٹ دیتی نوجوانوں شیطان جڑے میں سارا کچھ لے کے نکلی
نکلے آؤ شیطان بڑا راضی راضی جا رہا میں اللہ کو اج بڑیاں سہولتاں لے کے آیا میں اللہ کو اج بڑیاں اپنے واسطے ہتھیار لے کے آیا فرشتیاں نے عرض کی تھی یا اللہ سامنے بھی گناہ کراوے گا پیچھے بھی گمراہ کرے گا یا اللہ دائیں بائیں تو بھی گمراہ کرے گا تے چاروں سائیڈاں تے اونے مل لیاں تے بندہ کیویں بچے گا اللہ نے فرمایا لعنتی بھول گیا ہے فرمایا دو سائیڈاں رہ گئیاں نے عرض کی تھی یا اللہ کیڑیاں فرمایا چاروں سمتاں شیطان دیاں نے دو سمتاں رہ گئیاں ایک اوپر والی ایک نیچے والی انہوں مگنیاں یاد ہی نہیں رہیاں فرشتے عرض کی تھی یا اللہ او چواں سائیڈاں تو حملہ کرے گا انسان کیویں بچے گا فرمایا کہ میرا بندہ اوپر والا ہاتھ چوکے دعا کرے گا او دی توبہ قبول کر لواں گا تے جے نیچے سجدے چ گر جاوے گا پھر بھی توبہ قبول کر فرمایا چار سمتاں تیریاں تے دو میریاں فرمایا چار تیریاں تے دو سمتاں میریاں جو اوپر والی بھی تے نیچے والی بھی ہاتھ چکے گا تے معاف کر دے مگر نیواں ہوئے گا سجدے تے معاف کر دے اللہ نے تینوں تے منوں بچا لیا تو اج بچ کے ہے ویلنٹائن ڈے گزریا آپ بھی بچو اپنی نسلوں نو بھی بچاؤ اس شیطان کھلا دشمن ہے اگو شب برات آ رہی بچ جاؤ اپنے گناہ دی توبہ کرو گرامی قدر حضرات اپنے آپ نو اج تو جا کے تے سلجھانا شروع کر دیو لکھ لو کہ فلان دن فلان گناہ کیتا سی روزانہ انسان ایک گناہ کر کے اپنے گھر وچ ایک پتھر رکھنا شروع کر دینا ایک گناہ دا ایک پتھر تے میرا خیال ہے پورا سال نہیں گزرنا کہ تیرا پورا گھر پتھر نہ بھر جائے گا تو اپنے آپ نو ایک ایک گناہ چھوڑنا شروع کرو نا ایک ایک گناہ بھی تے انسان سال وچ 365 گناہ چھوڑ سکتا ہے تحیہ کر لو کہ یا اللہ آج تو بعد میں نماز نہیں چھوڑا آج تو بعد یا اللہ میں جھوٹ نہیں بولوں گا ایک ایک گناہ کر کے روزانہ دا چھوڑنا شروع کرو شیطان دی سنگت چھوڑو تے رحمان دی سنگت والا ہے